اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم سارے ویراں بھراواں نوں، سجناں ساتھیاں نوں، ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ تے دوستو، امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ صبح صبح the time اے دوستو، مجھاں نوں جناب اندروں کڈھیا۔ ٹھنڈ اج بڑی اے، دھند پئی دی اے جناب ماشاءاللہ۔ تے سردیاں دی پہلی دھند جناب، بہت زیادہ دھند پئی دی اے، اج بڑی ٹھنڈ اے۔ تے صبح صبح جناب پانی شانی ڈاہ کے مجھاں نوں تے جناب مصالحہ دتا اے، مصالحہ دے کے تے جناب اج دا ولاگ کرنے آں سٹارٹ، نالے اج the routine تہاڈے نال شیئر کرنے آں۔ انشاءاللہ اج دے ولاگ دے وچ بہت زیادہ مزہ آنا اے۔ لیکن سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے اج نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں پریس کر لو تاکہ جدوں وی ویڈیو چینل تے آئے، اوہ تہاڈے تک آسانی نال پہنچے۔ ٹھیک اے دوستو، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے سانوں۔ ٹھیک اے جی، تے ہن جناب دوسریاں نوں وی دئیے مصالحہ مصولہ۔ لو بئی دوستو، سجنو تے بیلیو جناب، تے ساڈی مجھ جیہڑی اے نا، اوہ ہو گئی سی بیمار۔ تے اوہنوں بیماری کی ہوئی اے، سانوں اجے تک سمجھ نہیں لگی۔ ڈاکٹر نال مشورہ کیتا سی اک نال، تے اوہنے کہیا جناب ایہنوں دینا اے تسیں سسٹامیکس۔ سسٹامیکس دوائی کرماں دی دوائی اے اوہ، تے اوہناں کہیا جی اوہ لیا کے دیو۔ اوہدے توں بعد تسیں 2-3 دن بعد نا شروع کر دینا جناب اسٹامک پاؤڈر، کلو دا پیکٹ لیا کے نا اوہ، تے اوہ ایہنوں دینا اے۔ تے اوہدے توں بعد ایہدا معدہ ہو جائے گا ٹھیک تے پٹھے کھائے گی رج کے، تے فیر جناب دودھ وی صحیح دے گی، کیونکہ ایہہ فوراً دودھ گھٹا گئی اے۔ ونڈا پاندیاں پاندیاں پٹھے ایہنوں لیا کے جوار دے پان ڈئے ہاں تے یکدم ہی دودھ گھٹا گئی اے۔ تے اوہ سانوں سمجھ نہیں آئی۔ ڈاکٹر نال مشورہ کیتا تے اوہنے فیر ایہہ دوائیاں دسیاں۔ اوہ دین توں بعد جناب اسٹامک پاؤڈر جیہڑا نا، اوہ ایہنوں دتا اے لگاتار اک پیکٹ کلو دا۔ تے لیکن اوہدے نال وی پوری طرح ایہدا معدہ ٹھیک نہیں ہویا، یعنی کہ رج کے پٹھے نہیں کھاندی، جیہنوں کہندے نیں نا، ککھ نہیں کڈھدی مجھ۔ آؤ تہانوں مجھ وکھانے آں۔ ایہہ جناب مجھ اے ساڈی، تے ایہہ ویکھو نا، مجھ the condition. ایہنوں ونڈا وی پوری طرح استعمال کرن ڈئے آں، پان ڈئے آں اسیں، تے دودھ وی گھٹا گئی اے، تے اوہ کمزور وی ہوندی جان ڈئی اے، دودھ وی گھٹ دین ڈئی اے، پٹھے رج کے ککھ نہیں کڈھدی اے۔ ویکھیا، ایہہ تسیں ویکھ رہے او، ایہہ کیمرہ مین لاگے آ ذرا۔ ایہہ ویکھیا تسیں کہ ایہہ اینا کو ایہنے رجنا جی، زیادہ ایہنے پٹھے نہیں کھانے، ککھ نہیں کڈھنی، پٹھے رج کے نہیں کھانے۔ اوہ بڑی ٹینشن اے، جدوں پٹھے رج کے نہ کھائے گا جانور تے اوہنے دودھ کتھوں دینا، جنی مرضی خوراک اوہنوں پائیے۔ باقی ونڈا وی ایہنوں پان ڈئے آں تے لیکن ایہہ اے کہ ونڈا وی کھا رہی اے، یعنی کہ کھل چوکر روٹیاں بھیوں کے اپنا گرم پانی دے وچ اوہ استعمال کر رہے آں تے لیکن ایہہ اے کہ دودھ چ کوئی فرق نہیں پیا تے نہ ہی پٹھے رج کے کھاندی پئی اے۔ مصالحہ جیہڑا اوہی دے رہے آں، اسٹامک پاؤڈر، تے بہتری نہیں آ رہی۔ ہن ڈاکٹر نوں فون کیتا اے، اوہ آندا اے، اوہدے مشورے دے مطابق اگوں اوہ جو وی کہے گا تہاڈے نال انشاءاللہ شیئر کراں گے۔ باقی مزید جے کسے بھرا میرے نوں پتہ لگا ہوئے کہ ایہنوں کی بیماری لگ گئی اے، یعنی کہ اک ڈاکٹر نال مشورہ کیتا اے دوسرے نال، تے اوہنے کہیا جی ایہنے یوریا والے پٹھے کھا لئے نیں، ایہدے خون چ یوریا جیہڑا نا اوہ شامل ہو گیا، اوہ ہن خون صاف کرنا پئے گا۔ اوہ ڈاکٹر آیا نہیں ایہدا وزٹ کرن، ویکھن۔ اوہ ویکھن آندا اے ڈاکٹر، مزید اوہ کی کہندا اے، جو وی گل بات کرے گا، اوہدے مطابق ایہدا جناب علاج شروع کرے گا، اوہ تہاڈے نال وی کراں گے شیئر انشاءاللہ۔ تے اگر کسے میرے بھرا نوں سمجھ لگی ہوئے، اوہدے جانور نال ایہہ معاملہ ہویا ہوئے، اوہنے علاج کروایا ہوئے یا پتہ ہوئے، تے اوہ کمنٹ کر کے ضرور دسے تے اسیں اوہدے مطابق ایہنوں سیٹ کریے تے مجھ یعنی کہ سیٹ ہوئے۔ بہت ٹینشن پریشانی آلی گل اے یار، کیونکہ نویں نویں مجھ لیاندی سی تے آندے ہی جناب ایہہ کم ہو گیا تے اجے تے شوق وی پورا نہیں ہویا ساڈا۔ ٹھیک اے سجنو، تے مجھ the condition ویکھ لو، ماڑی ہوندی جا رہی اے، حالانکہ ایہدی سیوا وی پوری کر رہے آں تے بڑی پریشانی اے سانوں۔ تے مزید سانوں مشورہ دیو کمنٹ کر کے ضرور۔ میرا کوئی سجن بیلی دوست جیہڑا نا اوہ سانوں اچھا مشورہ دے، سانوں دسے، فیر اوہدے مطابق ایہدا علاج کروائیے۔ ٹھیک ہے جی۔ تے اج دی ویڈیو ایہی ہے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ جوں ہی ڈاکٹر آؤندا ہے، اوہ ایہدی ٹریٹمنٹ شروع کردا ہے، اوہنوں دساں گے کہ ایہہ وجوہات بنیاں نیں تے کی وجہ بنی ہے، کیہڑی بیماری ایہنوں لگی ہے، تے اوہدے مطابق اوہ علاج کردا ہے، جو وی دسدا ہے، اوہ سارا پراسیس انشاءاللہ اگلی ویڈیو چ تہاڈے نال شیئر کراں گے۔ باقی مزید تسیں وی کمنٹ کر کے دسو تے اچھا مشورہ دیو سانوں، کیونکہ اسیں بہت پریشان آں، ناتجربہ کار آں اسیں۔ تے دوستو، فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے وچ۔ تے اودوں تک سانوں دیو اجازت، دعاواں چ یاد رکھیو سانوں۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، ماں باپ دی خدمت کرنی ہے، سیوا کرنی ہے، نماز ضرور پڑھنی ہے۔ اوکے، فیر اللہ حافظ، السلام علیکم۔